حضرات محترم قربانی آ گئی ہے، قربانی گوشت کھان دا نام نہیں، قربانی قربان کرن دا نام ہے۔ کوئی بندہ رشوت دے پیسے نال قربانی لیندا ہے، کوئی بندہ دغا بازی فراڈ کر کے پیسے اکٹھے کر کے قربانی دا جانور لیندا ہے، سچی دسیا جو قربانی ہو جائے گی؟ ہولے ہولے ہو جائے گی؟ بس دو منٹ تواڈے لینے نے، وقت ختم ہو گیا ہے۔ حدیث پاک پڑھنی ہے قربانی دے حوالے نال۔ عزیزان من، قربانی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ میرے آقا نے فرمایا کائنات والو قربانی خلیل دی سنت ہے۔ فرمایا جدوں قیامت دن ہوئے گا، میدان حشر دا دن ہوئے گا، اے قربانی دے جانور سواریاں بنن گیاں۔ میرے نبی نے فرمایا لوگو او قربانی دا جانور صحت مند لے لو، ہر عیب تو پاک ہوئے۔ میرے آقا دے غلاموں جیویں جانور ہر عیب تو پاک ہوئے، انج پیسہ بھی پاک ہوئے، پیسہ بھی پاک ہوئے تے جانور بھی پاک ہوئے۔ میرے آقا دے غلاموں میرے نبی نے فرمایا او قربانیاں کرن والے ہو تانوں مبارک ہوئے۔ فرمایا جدو قیامت دن ہوئے گا آواز قدرت آئے گی، او تمام دے تمام جانور قربانی دے لے آؤ۔ میرے آقا دے غلاموں پھر قربانی دے جانور نو لیا جائے گا، سونا جانور ہوئے گا۔ میرا نبی فرمایا، میرے نبی فرما دے نے، اللہ فرمائے گا قربانی دے جانور دے سوار ہو جاؤ۔ اور مسلمانوں دنیا دا سفر کرن واسطے سواری دا ہونا ضروری ہے، اور ساز و سامان دا ہونا بھی ضروری ہے۔ قیامت دن ہوئے گا عزیزان من قربانی دا جانور سواری بنن گے، اور عید الفطرانے دے اوتے فطرانہ دیندے رہو۔ اوے تے دا فطرانہ جدوں میرا نبی فرماندے نے سواری تے سوار ہون گے، او فطرانہ تانوں سفر واسطے خرچہ عنایت فرما دتا جائے گا۔ عزیزان من، پھر سواریوں تے سوار ہو کے بندے جنت دے اندر جان گے۔ میرے آقا دے غلاموں کچھ بندے غریب بھی نے جڑے قربانیاں نہیں کر سکتے، فکر نہ کرو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی، میرے آقا نے 10 سال مدینہ پاک قربانیاں کیتیاں۔ میرے نبی نے ایک اپنے ناں دی قربانی کیتی، دوسری قربانی میرے آقا نے گناہگار امت کریمہ واسطے کیتی۔ اس واسطے میرے بھائیوں قربانی دا جانور بڑا قیمتی ہے، سونا جانور لینا ہے، خوبصورت جانور لینا ہے، حلال پیسے نال جانور لینا ہے، اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سنت سمجھ کے جانور لینا ہے۔ میرے آقا دے غلاموں میرے نبی فرماندے نے قربانی والے دن جڑا بندہ قربانی کرے، میرے آقا فرماندے نے جانور دا خون زمین تے بعد چ گردا ہے، اللہ بندے دے گناہ سارے پہلا معاف کر دیندا ہے، سارے گناہ معاف ہو جاندے نے بندے دے جس وقت بندہ قربانی کرتا ہے۔ تو حضرات محترم، اس واسطے قربانی دا دن بالکل قریب ہے، انشاءاللہ تعالی قربانی دے اوپر قربانی بیان کریں گے۔ اللہ تعالی میری حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔